ایتھے جیہڑا نے اپنے کم کاج دے سلسلے نال نے۔ تے عثمان بھائی، ساڈے لئی دعا کرنا جدوں جاندے ہو عمرے واسطے یا مسجد نبوی وچ جاندے ہو تے لازمی دعا کرنا پاکستان واسطے، پاکستان دے لوکاں واسطے، پاکستان دی ترقی واسطے۔ تے ساڈے جنے وی بھین بھرا باہر رہندے نے پردیس وچ، یار، اوہناں دا بڑا حوصلہ ہے۔ تے میں کہنا اپنے بچیاں واسطے، اپنے لوکاں واسطے اوتھے جا کے جیہڑے دن کٹدے نے، بڑے مشکل دن ہوندے۔ بے شک پیسہ کما رہے نے، لیکن اوہناں دا ہر اک پل جیہڑا نا یاداں چ گزر جاندا ہے کہ پچھے ساڈے والدین نے، بھیناں بھراواں نے، بچے نے، سارا کچھ آ۔ تے اللہ تعالیٰ سب پردیسی بھائیاں دی جیہڑی نا عمر دراز کرے، اللہ تعالیٰ ایہناں سب نوں تندرستی دیوے تے ایہناں نوں بہت وڈا حوصلہ دیوے، کیونکہ بہت وڈے لوک نے، یقین کرو۔ ایہناں نوں جنا وی سلیوٹ اسیں پیش کریے، اوہ کم ہیگا کہ وچارے دن رات محنت کردے نے اپنے گھر آلیاں واسطے، اپنے لوکاں واسطے، اپنی فیملی واسطے، چاہے اوہ پاکستان توں